محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع
العليم من الشيطان الرجيم كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو، رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور محنت محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ اونا دی اس کاوش کوشش اور محنت نو بھی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ اس جہان رنگ و بو دے اندر جو کچھ نظر آ رہے ہے بظاہر بڑا ایک مضبوط نیٹ ورک
ایسا معلوم ہوندا ہے کہ اے ہمیشہ تو ہیں اور ہمیشہ ہی انج ہی رہنا، لیکن اگر قرآن پاک دا بغور مطالعہ کیتا جائے، پیارے پیغمبر علیہ السلام دے فرامین نو سامنے رکھیا جائے تو پتہ یہ چلدا ہے آسماناں دیاں بلندیاں۔ اینا بچیاں نو خاموش کرواؤ یا انہوں پیچھے کر دیو، سیانے بندے ذرا اگے ہو کے بیٹھو، بچیاں نو ذرا پیچھے کر دے، ایکو بند کر دو جی، ایکو۔ بظاہر یہ بڑا مضبوط نیٹ ورک محسوس ہوندا ہے، آسماناں دیاں بلندیاں، زمین دیاں گہرائیاں، ندی نالیاں دا بہنا، دریاواں اور سمندراں دیاں لہراں، شہراں دا شور، جنگلاں دیاں ویرانیاں، بظاہر معلوم ہوندا ہے کہ یہ ہمیشہ ہی ایسا رہنا، لیکن اگر قرآن پاک دا مطالعہ کریے تو پتہ یہ چلدا ہے آسماناں دیاں بلندیاں عارضی نے، زمین دیاں گہرائیاں عارضی نے، ستاریاں دی چمک عارضی ہے، چاند دی دمک عارضی ہے، سورج دیاں کرنا عارضی نے، دریا تے سمندر عارضی نے۔ ایک وقت آن والا کہ سارا جہان بلکہ سارا نظام تہو بالا کر دیتا جانا، رہے نام اللہ دا، باقی ذات رب العالمین دی ذات باقی رہن والی ہے۔ میرے بھائیوں، میرے برادر، رب العالمین نے انسان نو بنایا، انسان نو تیار فرمایا، اور اے دے نال اللہ نے محبت دی انتہا کر دیتی ہے۔ مخلوقاں اور بھی اللہ نے بنائیاں نے، لیکن انسان نو رب العالمین نے بنایا تو اپنی قدرت دا عظیم شاہکار بنایا، انسان نو بنایا تے رب العالمین نے اپنی محبت دا ایسا اظہار فرمایا۔ حالانکہ اگر اللہ ذوالجلال چاہندے تے کون کہہ کے انسان نو بھی بنا سکتے سن، او دے کون دے اندر اتنی طاقت ہے، کون کہہ کے پہاڑ تباہ کر دے، کون کہہ کے سمندراں چ اگ لا دے، کون کہہ کے اس کائنات دا نظام تباہ و برباد کر دے، اور کون کہہ کے اس جیسے کئی جہان اللہ ایک سیکنڈ دے اندر پیدا فرما دے، جدے کون وچ اتنی طاقت ہے۔ اس مالک نے انسان نو کون کہہ کے نہیں بنایا، بنایا کینجے؟ اللہ ذوالجلال فرماندے نے خلقتم بیدیا،
انسان نہ رب العالمین نے پیار تے محبت دی انتہا فرما دیتی ہے۔ اللہ فرماندے نے خلقت بیدی آدم علیہ السلام نو رب العالمین نے بنایا تے اپنے ہاتھ نال بنایا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آمنہ دے لال علیہ السلام دے اللہ دا قرآن نازل ہو رہا، اللہ فرماندے نے خلقت بیدی آدم علیہ السلام نو رب العالمین نے اپنے ہاتھ مبارک نال تیار فرمایا۔ اور پروانیوں قرآن دیو، کوٹ بگے دے رہن والیوں، اردہ گرتو آن والیوں، پروانیوں قرآن دیو، یار کیسا پیارا منظر ہوئے گا، کیسا سہانا منظر ہوئے گا جدوں اللہ ذوالجلال نے اپنے ہاتھ نال آدم علیہ السلام دے ہاتھ بنائے ہوں گے، اپنے ہاتھ نال آدم علیہ السلام دی پیشانی بنائی ہوئے گی، اپنے ہاتھ نال اللہ ذوالجلال نے جناب آدم علیہ السلام دا وجود تیار فرمایا ہوئے گا۔ اللہ ذوالجلال نے بنا کے نا اپنے ہاتھ نال تیار فرما کے پھر آپ اپنے قرآن دے اندر اعلان فرمایا۔ اب ویندے نہیں جے ساڑھے چو کوئی بندہ کارخانے دار، کوئی فیکٹری دا مالک اپنے کارخانے دے اندر ایک گلاس تیار کردہ، ایک جگ بناندہ، اپنے کارخانے دے اندر ایک برتن تیار کردہ، یا کوئی جناب فیکٹری دا مالک اپنی فیکٹری دے اندر ایک کپڑا تیار کردہ اور انہوں پھر مارکیٹ دے اندر لے آؤندہ، پھر او دیاں تعریفاں دے پول بننی جاندہ، اے دے وچ اے بھی خوبی ہے، اے دے وچ اے بھی خوبی ہے، اے دے وچ فلانی بھی خوبی ہے، زمین آسمان دے کلابے ملائی جاندہ اور اے دیاں تعریفاں دے پول بننی جاندہ۔ اللہ ذوالجلال والی کرام نے انسانوں بنا کے تے آپ دیاں تعریفاں کیتیاں نے۔ اللہ ذوالجلال نے انسانوں بنایا، بنا کے آپ دیاں تعریفاں فرمائیاں۔ اللہ فرماندے نے والتین، کہہ دیو او کرو تھوڑی جی ہمت، ودی نو ڈر کوئی نہیں، آئی گئے ہو، سبحان اللہ۔ اللہ ساڑھا سارے آندہ آؤنا بیٹھنا قبول فرما لے۔ ایکو تے بیس دونوں بند کر کے آواز ذرا کھولو۔ اللہ ذوالجلال والی کرام دا قرآن اعلان فرما رہا، بنا کے رب العالمین نے آدم علیہ السلام نو تیار فرما کے ہن اللہ ذوالجلال اعلان فرما رہے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ ذوالجلال قسمہ اٹھا رہے نے، فرمایا منو تین دی قسم ہے، منو زیتون دی قسم ہے، منو طور سینہ دی قسم ہے، تے سونیا منو تیرے پیارے شہر دی قسم ہے۔ اللہ ذوالجلال قسمہ اٹھا رہے نے، اے میرے مالک سونے، اور اسیں تے تو اڈی گل بغیر قسمہ تو بھی منن واسطے تیاراں۔ عرشاں والے ربا کوئی تیرے نام دی قسم اٹھا لیا، تیرے نام دی قسم کوئی مولوی چک لیا، تیرے نام دی قسم کوئی خطیب اٹھا لیا، تیرے نام دی قسم کوئی نمبردار اٹھا لیا، تیرے نام دی قسم
قسم کوئی چودھری اٹھا لا، تیرے نام دی قسم کوئی چیئرمین اٹھا لا، اے عرشاں والے یا ربا اسی تے اونا دی گل من لینے کہ تیرے نام دی قسم اٹھائیے۔ اے میرے مالک سونے او کیڑی ایڈی وڈی گل ہے جیڑی تسی قسماں چوک کے فرما رہے ہو؟ قسم بھی ایک نہیں، دو نہیں، تین نہیں، اللہ ذوالجلال نے 4 قسماں اٹھائیاں نے۔ اللہ سونے کیڑی ایڈی وڈی گل ہے کہ 4 قسماں تسی اٹھائیاں؟ فرمایا میں 4 قسماں چوک کے کہہ رہے ہیں، لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ۔ واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ میں سب نالوں آلہ، سب نالوں سونا بنایا ہے تے انسان نو بنایا ہے۔ اور ویخ رب العالمین نے کڈا سونا بنایا، کڈا آلہ بنایا۔ اللہ ذوالجلال نے دوسرے مقام تے اعلان فرمایا، صرف اے نہیں کہ رب نے انسان نو بنایا چلو جویں دا بھی آیا بنا چھڑیا، نہیں، اللہ فرماندے نے وَصَوَّرَكُمْ وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ۔ اللہ فرماندے نے اساں بنایا تے سونا بنایا، ہاتھ جویں پھب دے سن اللہ نے اونج بنائے نے، پیر جویں جچ دے سن میرے رب نے اونج بنائے نے، اکھاں دیاں ہیڈ لائٹاں جتھے پھب دیاں سن اللہ نے اوتھے ایڈجسٹ فرمائیاں نے، کناں دے سپیکر جتھے جچ دے سن میرے اللہ نے اوتھے لگائے نے۔ بنایا تے سونا بنایا، اور بنا کے بیکار نہیں چھڑ دیتا، بنا کے اللہ نے بے یار و مددگار نہیں چھڑ دیتا، بنا کے رب العالمین نے آوارہ نہیں چھڑ دیتا۔ فرمایا وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ۔ پھر اس مالک نے تو انو کھان واسطے پاکیزہ رزق عطا فرمایا۔ میرے بھائی میرے برادر، جن نے قدم قدم تے تیرا خیال رکھیا، جن نے قدم قدم تے تیرے نال محبتاں کیتیاں، قدم قدم تے تیرے میرے تے احسان فرمائے، قدم قدم تے اللہ نے اپنی نعمتاں دے نال مالا مال فرمایا، اس مالک نو بندیا ہمیشہ یاد رکھنا چاہیے، اس خالق نو ہمیشہ یاد رکھنا چاہیے۔ اور آئیے ذرا نوٹ فرمائیے، رب العالمین نے بنا کے آوارہ نہیں چھڑ دیتا، فرمایا بندیا دھیان رکھیں، دھیان رکھیں، اساں تینوں واپس اپنے دربار وچ بلانا بھی ہے، اپنے دربار وچ اساں تینوں طلب کرنا ہے۔ تے ایک گل ذہن وچ رکھ لے، سارا جہان عارضی ہو، ایویں ایدے وچ دل لگا کے نہ بیٹھ جائیں۔ اور قرآن دا فیصلہ اللہ فرماندے نے کل من علیہا فان، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔
اللہ ذل جلال فرماندے نے ہر زیرو نے ہر جی نے بلکہ اے سارے جہان تے نظر مارو ہر شے تباہ ہو جانے والی ہے ہر شے فنا ہو جانے والی ہے عرشاں والے ربا اے تے ارشاد فرماؤ گا کیا کوئی ذات باقی رہن والی بھی ہے وے کہ نہیں فرمایا ہاں ہاں ایک ذات ایسی ہے وے اور کون ہے ہو والا اولو والا آخرو والظاہر والباطن وہو بکل شیء علیم جدوں کچھ بھی نہیں سی ادوں بھی موجود سی اج کائنات دا نظام چل دا پیا وہ اج بھی قائم تے دائم ہے جدوں ہر شے تباہ ہو جانی ہے انہیں ادوں بھی قائم تے دائم رہنا اور وہ ذات کیڑی ہے اللہ لا الہ الا ہو اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عندہ اللہ بِإِذْنِهِ انا بچن میں پہلا کیا کہ اٹھا کے پیچھے بھیج دیو پریشان نہ بار بار کرن بیٹا تسی ادھر آ جاؤ اٹھو سارے شاباش ادھر آ جاؤ ایک سائڈ تے آ یا پیچھے چلے آ جاؤ شاباش بچیاں نو سائڈ تے کر بزرگ سیانے ذرا اگے ہو جاؤ بچیاں نو سائڈ تے کر دیو سیانے بزرگ اگے قریب ہو جاؤ محفل دے آداب دے ویسے بھی ہو جاؤ سیانے بندے اگے ہو جاؤ جی اگے ہو جاؤ قریب ہو جاؤ ہاں جی توجہ فرمانا توجہ میرے ورق بیٹھ جاؤ بیٹے بیٹھ جاؤ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عندہ الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا يعوده حفظهما وهو العلي العظيم او ذات رب العالمین دے جدوں کائنات دا نظام کوئی نہیں سی ادوں بھی ہے سی اج دنیا دا نظام چل رہا او ذات اج بھی موجود ہے جدوں سارا جہان مٹ جانا اس ذات نے ادوں بھی موجود رہنا اور او دی صفت اے وے اوے اونوں موت نہیں آنی بولو رب نو موت
रब नू मौत नहीं जे आउनी। सोने मौत ते दूर दी गल है, मेरे रब नू नींद भी नहीं जे आउंदी, और नींद भी बड़ी वड्डी गल है, मेरे रब नू ते कदी ऊंग भी नहीं आउंदी। असी को 2-4 घंटे वध जाग लईए ना ते साडे कोलों जनाब कम काज नहीं कीता जांदा। असी 4 घंटे वध जाग लईए साडे कोलों कारोबार नहीं कीता जांदा। नींद दे झूठे आउंदे रहिंदे ने, पर मेरे रब वेख लो सैकड़ों नहीं हजारां नहीं करोड़ां साल बीत गए ने, ओ कायनात दा निजाम चलांदा पिया। अज तक मेरे रब नू थकावट भी नहीं जे होए, मेरे रब नू नींद भी नहीं जे आए, अर्श वाले नू कदी ऊंग भी नहीं जे आए। साडे वास्ते अलबत्ता मौत जेड़ी है ना, अल्लाह जुल जलाल वल इकराम ने मुकर्रर फरमा दिता। वक़्त मुतअय्यन है, वक़्त मुकर्रर है, ओदे तो एक लम्हा एक सेकंड ना वादा हो सकदा ना घाटा हो सकदा है। अल्लाह दे कुरान दा फैसला, अल्लाह फरमांदे ने कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामा फमन ज़ुहज़िहा अनिन नार व उदख़िलल जन्नत फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। अल्लाह जुल जलाल फरमाते ने हर जी रूह ने हर जी ने मौत दा ज़ायका चखना है। व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामा, फिर कयामत दे दिन सारियां नू बदले अता कीते जाने ने। कयामत दे दिन सारियां नू नेका नू नेकी दी जज़ा दिती जाएगी, बुरियां नू बुराई दी सजा दिती जाएगी। और ये भी गल नहीं, ये भी गल नहीं कि अल्लाह ने सारियां नू इको वटिया नाल तोलना है, ऐसा ते नहीं हो सकता। किवें हो सकता? एक ओ बंदा है जिस बेचारे ने कदी साल विच ईद दी नमाज भी नहीं पढ़ी, उन्हें मस्जिद दा कदी दरवाजा नहीं लंघ के वेखिया, उन्हें कदी नमाज दा सजदा दे के नहीं वेखिया। एक बंदा होवे अद्धी रात वेले सर्दियां दियां ठिठर दियां रातां दे अंदर ठंडियां पानियां नाल वुजू करदा है, हनेरियां गलियां च ठेडे खांदा जांदा, अल्लाह दे घरां विच पहुंचदा, नमाज़े तहज्जुद अदा करदा, नफलो नवाफल अदा करदा है। रातां दे सन्नाटे दे अंदर अपने मालिक दे सामने अपने हाथ बन के खलो जांदा ते रो रो के अपने मालिक नू मनांदा है। अपने खालिक ते अपने मालिक दे सामने खड़ा, हाथ बन के खड़ा, और अंदाज ही बड़ा प्यारा। फरमांदे ने वाह लज्जत, दुआ करो अल्लाह सानू पिछली रात दा जागना नसीब फरमा दे। वाह लज्जती रात कयाम अंदर, वाह वाह घुटनी पाक कलाम अंदर, नशे वावानी ऐस जाम अंदर, साकी दे एक प्यास बुझाने नू, रब्बा दे दीदार दीवाने नू, पा दे खैर मलंग मस्ता नो। और वाह लज्जती रात खलोने दी
ہاتھ بن کے قیدی ہونے دی، وا لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، پیارے رب دے اگے رونے دی، وا صدقے اس روانے نو۔ اور اے سار ڈگ دائے جدوں زمین اتے، سار ڈگ دائے جدوں زمین اتے، پوے کسر جا عرش برین اتے، سار ڈگ دائے جدوں زمین اتے، پوے کسر جا عرش برین اتے، لکھ لین فرشتے مبین اتے، لکھ لین فرشتے مبین اتے، تیری پاک جبین چکانے نو، ربا دے دیدار دیوانے نو، پا دے خیر ملنگ مستانے نو، ایک اووے جن نے ساری زندگی کدی مسجد دا دروازہ نہیں لنگیا، ایک اووے جیڑا ہنیریاں راتاں چ ٹھیڈے کھاندا مسجداں وال جاندا ہے، ٹھنڈیاں پانیاں نال جا کے وضو کردا، اوے انہاں دوواں نو رب نے اکو وٹیاں نال نہیں تولنا، جے دوواں نو اکو وٹیاں نال تولیا تے پھر رب رب کادا رہ گیا۔ میرا رب کسے نہ بے انصافی کردا، اللہ ذوالجلال کسے نال بے انصافی نہیں فرمان دے۔ اس واسطے میرے بھائی میرے برادر، اللہ دا قرآن اعلان فرما رہا، فرمایا قیامت دے دن انہاں پورے پورے بدلے عطا کیتے جانے نے، وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔ میں قرآن تیری عظمت تو صدقے جاواں، اللہ سونے اساں تے کامیابی کسے ہور شے نو سمجھ لیا، اسیں سمجھنے میں گڈی خرید لئیے میں کامیاب ہو گیا واں، میں مکان بنا لیا میں کامیاب ہو گیا واں، میں بنگلہ خرید لیا میں کامیاب ہو گیا واں، اللہ میں اینا بینک بیلنس بنا لیا میں کامیاب ہو گیا واں۔ اے میرے مالک تسی فرماؤ نا کہ اے دا نام ہی کامیابی ہے۔ عرشاں تو آواز ہوندی ہے، او میرا کملا بندہ، او پولیا بندیا، کنا سوچاں وچ پہ گیا، گڈی خرید لینا کامیابی نہیں، بنگلہ بنا لینا کامیابی نہیں، علاقے دا ایم پی ایم این اے بن جانا کامیابی نہیں۔ اللہ کامیابی کی دا نام ہے، فرمایا فمن زحزح عن النار، جیڑا بندہ قیامت دے دن جہنم کولوں بچ گیا، وَأُدْخِلَ الْجَنَّةَ، اللہ دے جنت وچ داخل ہو گیا، فقد فاز۔ حقیقت دے اندر اے بندہ کامیاب، دعا کرو اللہ سانو ساریانو ایک کامیابی نصیب فرما دے۔ اللہ فرمان دے نے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اے دنیا دھوکھا ہی دھوکھا، دنیا دا سامان دھوکھا ہی دھوکھا، اور دنیا کدی کسے نال وفا کیتی بھی نہیں تے کرنی بھی۔
دنیا نہیں کسے نال وفا کر دی اللہ اللہ دنیا نال ایویں محبتاں پا بیٹھا ہے دنیا نال محبت کوڑی اوہ دنیا نال محبت کوڑی آ دنیا ہی چار دہاڑے اے نال کسے دے رئی نہ ریسی اے نال کسے دے رئی نہ ریسی اے دنیا دین بگاڑے اے تے دھوکھا ہی دھوکھا دنیا تے دھوکھے دا سامان پروانیوں قرآن دیو دنیا دا مال دنیا دیاں دولتاں میں آنا جنی بے وفا دنیا دی دولت سب تو پہلا بندے نال بے وفائی کر دے تے دنیا دا مال کر دے بندے نال بے وفائی کر دیا نے تے دنیا دیاں دولتاں کر دیا نے کدی اندازہ تے کرونا اللہ ذوالجلال والاکرام نے نظامی ایسا بنا دیتا اسی مال نال محبت کرنے دولتاں نال محبت کرنے کوٹھیاں مربعہ نال محبت کرنے تے ہندہ کی یہ حشر کی ہندہ حال کی ہندہ مولانا فرماندے نے گل بڑی پیاری انداز بڑا پیارا فرماندے نے اے دنیا نہیں بندی بندے دی بندی ہے او بولو بندی ہے اے دنیا نہیں بندی بندے دی اے بندہ اے جانی دنیا دا کار لوگ بنائے پھر دینے کار لوگ بنائے پھر دینے اے تے اڈائے فانی دنیا دا کال وارث ایک وراثت دے کال وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گال پگو ہتھی ایک دوجے نو تونوں پھڑ دے ویکھے میں تے جھگڑا کا دا لڑائی کا دی ایک آندہ ٹوئے ٹبے سب تیرے نے آٹوئے ٹبے سب تیرے نے او پدر ترتی میری آر ایک کہندائے ترتی میری آر دوجا کہندائے ترتی میری آر کولو ایک اللہ دا ولی لنگ دا بیا تے ترتی نے پکارا ولی ہوویں آتے دو میں وچانے رہنے ترتی نے پکارا ولی ہوویں آتے دو میں وچانے رہنے میں او دی ہانا اے دی ہاں اے تے دو میں بندے میرے نے میں او دی ہاں نام اے دی ہاں اے تے دو میں بندے میرے نے ویندے نہیں دے اساں اپنیاں اکھاں نال ویکھے آئے ایک دکان تو پرانوں قتل کر دیندا ایک دکان تو رشتہ دارانوں قتل کر دیندے نے ایک دکان تو 10 بندے قتل ہو جاندے نے او قبراں چ ٹر جاندے نے تے دکاناں ایتھے ہی پیاں رہ جاندیاں نے میرے بھائی میرے برادر اس دنیا نال محبت نہ کریا کر اے دنیا عارضی ہے آسمان و زمین عارضی ہے چاند تے سورج عارضی نے ستارے عارضی نے اور جتھوں تک میری تیری زندگی دا تعلق ہے اللہ فرماندے نے ایک ویلا آنا موت دے آہنی پنجیا نے تیرے تک آ گئی رہنا موت نے ایک ویلا
ویلا آنا تیری گردن نو دبوچ لینا، ایک ویلا آنا موت دے آہنی پنجے تیرے تک پہنچ کے کنا کچر بندہ لک لے گا، کنا کچر چھپ لے گا۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر، بالآخر جیڑا وقت رب العالمین نے مقرر فرمایا، امیر ہوئے تے تاں بھی، غریب ہوئے تے تاں بھی، اعلیٰ ہوئے تے تاں بھی، ادنا ہوئے تے تاں بھی، حاکم ہوئے تے تاں بھی، محکوم تے تاں بھی، رعیت تے تاں بھی، رعایت تے تاں بھی، جیڑا بھی اس دنیا تے آیا نبی ولی اور عالم فاضل، نبی ولی اور عالم فاضل، تے گزرے نی چنگ چنگیرے، موت آئیے سب چھوڑ علاقے، جہاں قبریں کیتے نیندے رے، اچار دہاڑے کوئل واساں، اچار دہاڑے کوئل واساں، آخر ایتھوں جانا، کر کچھ فکر تو قبر قیامت، کر کچھ فکر تو قبر قیامت، اور جتھے ہی نت ٹھکانا، تے نسیاں پجیاں موت نہ چھوڑے، نسیاں پجیاں موت نہ چھوڑے، تے جتھے ہو وہ گھیرے، پامیں برج بناؤ محکم، قلعے یا کوٹ اچیرے، موت نے اپنے وقت مقررہ تے آ جانا۔ میرے بھائی موت ایک ایسی اٹل حقیقت ہے، موت اپنا تعارف آپ کروان دیئے، موت اپنا تعارف اپنے انداز نہ کران دیئے، انال موت اللذی افرق بین الاخ والاخوات، میں یو موتا جڑی پہنا تے پراما دے درمیان وچ جدائیاں پا دینیاں، میں یو موتا جڑی پراما تے پراما دے درمیان جدائیاں پا دینیاں، میں یو موتا جڑی بچیاں تے ماپیاں دے درمیان جدائیاں پا دینیاں۔ اور جدو موت دا ویلا قریب آؤندا، جدو موت دا وقت مقرر ہو چکا، سونیوں پھر موت دا پنجا ایڈا بے رحم پنجا، موت نہیں ویندی اینا بچیانو اجے ابو دیاں بڑیاں لوڑانے، موت نہیں ویندی اس بڑھے باپ نو اجے جوان پتر دیاں بڑیاں لوڑانے، موت نہیں ویندی اینا معصوم بچیانو اجے امی دیاں بڑیاں لوڑانے، موت نہ کسے دیاں لوڑاں ویندی ہے، موت نہ کسے دیاں تھوڑا ویندی ہے، موت نہ کسے دیاں مجبوریاں ویندی ہے، موت نہ کسے دیاں پریشانیاں ویندی ہے، موت دا اٹل فیصلہ آ گیا، او دے اندر ایک رائی دے دانے برابر بھی وعدہ کاٹا نہیں ہو سکدا۔ اساں انج دے منظر بھی ویکھے نے، انج دے انداز تے ماحول بھی تساں تکے ہونگے۔ عرصہ دراز ایک دوست نے گال سنائی، انہیں آکھیا جی 10 سال ہو گئے شادی نو تے اللہ نے اولاد نہیں دیتی، دعاواں کر کر کے، دعاواں کروا کروا کے
وقت ہر شے دا مقرر ہے 10 سال بعد اللہ نے اولاد دی امید لگا دیتی ہے مرضیاں میرے مولا دیاں بچہ بڑے اپریشن نال پیدا ہویا او دی امی دی طبیعت خراب ہو گئی ہے پتہ لگا اللہ نے میریاں 10 سالاں دیاں دعاواں نو رنگ لا دیتا ہے اللہ نے مینوں لخت جگر عطا فرمایا ماں دیے مینوں وکھاؤ تے صحیح میرا بیٹا دکھاؤ تے صحیح ڈاکٹر آندے نے بی بی ذرا ٹھہر جا تیری طبیعت بہتر ہوئے تے دکھا دیاں گے ماں پتر کر دیاں ماں دی جان نکل جاندی ہے میرے بھائی میرے برادر موت نہیں ویندی اس معصوم بچے نو اجے امی دیاں بڑیاں لوڑاں سن موت لوڑاں نہیں ویندی موت تھوڑا نہیں ویندی موت پریشانیاں نہیں ویندی موت مجبوریاں نہیں ویندی اساں انج دے منظر بھی اولاد نال کنوں پیار نہیں ہوندا تے خاص کر کے او باپ جنوں اللہ نے پچھلی عمر بیٹا عطا فرمایا لوگ آندے نے چلو جی بڑھاپے دا سہارا بن گیا لوگ آندے نے چلو جی بڑھاپے دی لاٹھی بن گئی ہے اللہ نے پتر دے دیتا آسرا بن گیا پیو دی اللہ نے سن لئیے اللہ نے بیٹا عطا فرما دیتا پر مرضیاں میرے مولا دیاں اسے پتر نو انگلی نہ لا کے پھر دا کدی او دے کپڑے صاف کر دا کدی او دی پیشانی صاف کر دا کدی او دے سر وچ کنگھی پھیر دا کدی او دا منہ دھوندا اے دے کپڑے میلے برداشت نہیں کر پاندا پر ہوندا تے اوہی ہے جو عرش والے رب نو منظور ہووے اے معصوم بچہ ہن وفات پا جاندا ہے باپ دیاں پریشانیاں چ اضافہ ہو جاندا ڈور بھورا ہو گیا سمجھی کوئی نہیں آ رہی اس بچے دے کفن دفن دا انتظام ہویا جنازہ پڑھایا گیا تے اے باپ اپنے پتر دی چار پائی دے پیچھے جا رہا اکھاں چو آنسو نے تے نال آندا یار واریاں تے میریاں سن ٹر توں چلے آئے آندھا پترا واریاں تے میریاں سن ٹر توں چلے ہیں اس بڑھے باپ نو والا کون سمجھائے بابا واریاں اساں تے مقرر نہیں کیتیاں آن دیاں واریاں ہے نے اے وڈا پر آئے اے او دے تو چھوٹا اے او دے تو چھوٹی بہنے او دے تو چھوٹا پر آئے آن دیاں تے واریاں ہے نے جان دیاں واریاں کوئی نہیں آن دیاں واریاں ہے نے جان دا نہیں جان لگیا سب تو چھوٹا پہلا ٹر گیا جان لگیا بچے پہلا ٹر جاندے نے انج بھی تو ساں ویکھیا ہوئے گا بڑھا پیو ہسپتالاں چ تڑپدا پھردا موت منگدا تے موت نہیں آوندی تے جوان پتر دا ایکسیڈنٹ ہوندا تے بیٹا فوت ہو جاندا بڑھا باپ جنازے دے نال جا رہا اس بچے دا جنازہ اے دی چار پائی تو لاش اٹھائی گئی اینو قبر دے اندر رکھیا گیا مٹی پان لگے تے بڑھا باپ ایک ٹھنڈا ہوکا پردہ تے آندہ یار پرا ہو وہ نہ مینو پتر دی قبر تے 2 بک مٹی دے پالن دیو پرا ہو وہ مینو اپنے بیٹے دی قبر تے 2 بک مٹی دے پالن دیو میرے بھائی محبتاں دے انداز ہی بدل گیا نے محبتاں دے طریقہ کاری بدل گیا نے میرے بھائی اللہ ذوالجلال نے موت دا وقت مقرر فرما دیتا دور نہ جاؤ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیارے پیغمبر علیہ السلام دا اپنا لخت جگر اپنا نور نظر پیارے پیغمبر علیہ السلام دے دل دا چین آپ دیاں اکھاں دا سکون آپ دے دل دا قرار ابراہیم دنیا تو رخصت فرما جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام اے جا آخری ہچکیاں بچے دیاں ویکھیاں تے نبی دیاں اکھاں چو آنسو جے ڈول پیندے نے ایک صحابی ذرا اگے بڑھیا عرض کردہ سونیا اے ہس دے مسکران دے چہرے تے آج کے میں آنسوਆਂ دیاں چڑیاں نظر آ رہیاں نے کی معنی بنے گا سونیا تسی روندیاں نو دلاسے دین والے تسی روندیاں نو چپ کران والے تسی روندیاں نو تسلیاں دین والے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایڈے مشکل ویلے ایک مسئلہ سمجھایا آپ فرماندے نے صحابیو اکھاں دا رونا تے اللہ دی رحمت ہویا کردہ ہے ساتھیو اکھاں دا رونا اللہ دی رحمت ہویا کردہ اکھاں دا رونا جائز ہے واہ ویلا کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے وین پانا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے نوح کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے اپنا گریبان چاک کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے اپنا چہرہ پٹنا جائز نہیں میرے پاک پیغمبر علیہ السلام دا پیارا بیٹا آپ دا لخت جگر انج چار پائی بیٹے دی پئیے تے میرے آقا علیہ السلام نے آخری مرتبہ اپنے بیٹے دے چہرے دیاں چادراں پیچھے ہٹائیاں آخری نظراں ابراہیم دے چہرے تے ماریاں آپ فرمان دے نے ابراہیم بیٹا تیریاں جدائیاں چ تیرے ابو دا دل غم زدائے اکھاں میریاں رو رہیاں نے پر بیٹا میں زبان تو گال اوئی کمانگا جدے نال میرا رب راضی ہو جائے گا میں زبان تو گال او ہوئی کمانگا جدے نال میرا رب راضی ہو جائے گا میرے پاک پیغمبر علیہ السلام کار تشریف لے آئے ام ابراہیم حضرت ماں جی ماریا قبطیہ سلام اللہ علیہا اور یار جس ماں دی گود اجڑ جائے اس ماں دے کلیجے تے آریاں چل جاندیاں نے اجڑی گود ام ابراہیم نے پریشان بیٹھی آنے آپ فرماندے نے ابراہیم دی امی نہ پریشان ہو اگے ابراہیم نو لوریاں دین دی سے ان اللہ نے او ڈیوٹیاں جنت دیاں حوراں دیاں لگا دیتیاں نے اللہ نے او ڈیوٹیاں جنت دیاں حوراں دی لگا دیتیاں نے تے نالے جے آنکھیں تے میں اللہ کولوں دعا کرام اللہ جنت وچ تینوں تیرا بیٹا دکھا دے وے عرض کر دیا نے سونیا اکھاں نال ویکھ کے منیا تے کی منیا سبحان اللہ ایمان اینو آدھے جے سونیا اکھاں نال ویکھ کے منیا تے کی منیا اونا اپنیاں اکھاں تے یقین نہیں جنہ سونیا تیری زبان تے یقین صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے اونا دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا اے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام دے اللہ دا قرآن نازل ہو رہا کل نفس ذائقۃ الموت ہر حال دے اندر ہر جی نے ہر زیرو نے موت دا ذائقہ چک کے ہی رہنا موت نال
नाल एदा आमना सामना हो के ही रहना है। और वेखो नजरा लो जनाब फलाना बीमार हो गया, हुण वक्त मुकर्रर है, वादा घाटा नहीं। एह जी डॉक्टर जवाब दे दिता, अच्छा जी इनू लाहौर लै जाओ, उन्हें भी जवाब दे दिता, और जी इनू इस्लामाबाद लै जाओ, उथों जवाब मिल गया, और जनाब इनू अमेरिका लै जाओ। बंदा पूछे अमेरिका च रब होर वसदा, ओए अमेरिका वाले भला नहीं मरदे? असल गल ए नहीं, असल गल ए वे के ओदी मौत ओथे लिखी है। असल गल वे के ओदी मौत दा वक्त ओथे लिखिया। इलाज दे बहाने रब ने बुलाना, इलाज दे बहाने ले जाना। मौत तो एक जर्रा बराबर ना पहला मौत आ सकती है, एक जर्रा बराबर ना बाद विच मौत आ सकती है। मौत दे आहनी पंजे इंज घर दे अंदर चार पई पई है, चार चुफेरे रिश्तेदार बैठे ने, अजीजो अकार बैठे ने, मां अपने बेटे दे सराने बैठी है, बाप लागे खड़ा, चार चुफेरे वीर चार पाई दे खड़े ने। मां अखां चो आंसू बहा रही है, आंदी है मेरे शहजादे अजे ते मेरिया मेहनतां दा मुल भी नहीं मुड़िया, मेरे बेटे अजे ते मेरिया मेहनतां दा मुल भी नहीं पिया। पुत्र जल्दी वापसी दियां तैयारियां कर लईयां जे। बाप अपनी जगह रोंदा पिया, आंदा मेरे बेटे मेरा घर विक जाए, मेरी दुकान विक जाए, मेरा कारोबार विक जाए, अल्लाह तैनू शिफावां अता फरमा देवे। पर अपनी जगह रोंदे ने वैल, आंदे ने मां जम्मिया वीरा साड़ी दुकान विक जाए, साड़ी जमीन विक जाए, अल्लाह सोने तैनू शिफावां अता फरमा देवे। पर मौत दा पंजा और ज्यादा करीब आ गया। और कैफियत हालत की है, फरमांदे ने जदों चाबी उमर दी मुक जानी, जदों चाबी उमर दी मुक जानी, घड़ी चलदी चलदी रुक जानी। जदों चाबी उमर दी मुक जानी, घड़ी चलदी चलदी रुक जानी। तेरे काम सारे विच रह जाने। की बंदा सोचदा ऐदका ऐ करांगा, अगले साल ओ करांगा, ऐदका जनाब फलानी दुकान बनानी है, अगले साल कारखाना बनावांगा, फिर मैं फलानी फैक्ट्री बनानी है, फिर मैं इन्नी जमीन खरीदनी है। सारियां उम्मीदां विच रह जांदियां ने, ते मौत दा फेरा पैंदा ते हर शै वीरान हो जांदी है। जदों चाबी उमर दी मुक जानी, घड़ी चलदी चलदी रुक जानी। जदों चाबी उमर दी मुक जानी, घड़ी चलदी चलदी रुक जानी। तेरे कम सारे विच रह जाने, तेरे और रब तो दूर जान वाले आ बेनसीबा, तेरे कम सारे विच रह जाने। तेरे कोट उम्मीदां दे टह जाने। नबज़ां रैन हकीमा हाथ फड़ियां, नबज़ां रैन हकीमा हाथ फड़ियां। गोली मौत दी सीने विच ठुक जानी। आ सुंजे महल ते माड़ियां छड़ने नी, आ सुंजे महल ते माड़ियां छड़ने नी। झंडे विच उजाड़ा जा गढ़ने नी।
اور سنجے محل تے ماڑیاں چھڑنے نی چنڈے وچ اجاڑاں جا گڈنے نی اور دودھ مکھنی پلیوں پلوانا دودھ مکھنی پلیوں پلوانا تک ملکانوں جب سک جانی جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی اور چاچے تائے تے ماں پیو رون پے سورے سالے بھی بودیاں کھومن پے بھائی آکھنا اج ساڈی باں بھج گئی کمر بڑھڑے باپ دی چک جانی کمر بڑھڑے باپ دی چک جانی جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے آج لاش نو ویکھ کے آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی اور جیڑی مل مل مخمل وال تھک دی جیڑی مل مل مخمل وال تھک دی چاندی سونے نو لا کے پراں سٹ دی آج لیراں حال آج لیراں حال فقیران دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی اور جڑے بچیاں نو لاڈ کراوندا رہیوں جڑے بچیاں نو لاڈ کراوندا رہیوں سونے کپڑے لا پواندا رہیوں آج بازاراں وچو روندے نی آج بازاراں وچو روندے نی دہی سک جانی آس مک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی سم سامنا موت وسار بہیم سم سامنا موت وسار بہیم ویکھی لوڑا نہ تتیا مار بہیم بس آ گئی آویچی جندڑی مک جانی اللہ دے قرآن دا فیصلہ کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ میرے بھائی میرے برادر اللہ دی قسم ہے اس کائنات دے اندر بڑے بڑے امیر آئے بڑے بڑے نیک بھی آئے بڑے بڑے متقی آئے بڑے بڑے پرہیزگار آئے بڑے بڑے عبادت گزار آئے اللہ دے بڑے بڑے پیارے تے برگزیدہ نبی آئے اور ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اور نبی مصطفیٰ نالو بڑھ کے
دنیا تے کیڑی ہستی ہو سکتی ہے اور کیڑی شخصیت ہو سکتی ہے. ایک ویلا آیا میرے پاک پیغمبر بھی آپ دنیا دا سفر مکا جاندے نے. اللہ دے قرآن دا فیصلہ اللہ فرمان دے نے سونیا انکا میتون و انہم میتون. اے سونیا محبوبہ ایک ویلا آؤنا آ تواڈے دشمن جیڑے نے اونا بھی مر کے ساڑے دربار وچ آؤنا. تے سونیا ایک ویلا آؤنا تساں بھی ساڑے ہاں تشریف لے آؤنا. فیصلے تے پھر قیامت دے دن ہی ہونے نے نا. اور پھر پیارے پیغمبر علیہ السلام آپ دی ذات پاک تے ذرا نظر دوڑائیے نا. ایک دن پیارے پیغمبر علیہ السلام جی میں اسی آنے ہیں نا لو جی فلانا بندہ اجے ہونتے مسیتوں اٹھ کے گیا انہیں فوتگی دا اعلان ہو گیا. اجے ہونتے مربے تو آیا انہیں فوتگی دا اعلان ہو گیا. اجے ہونتے جناب دکان تو اٹھ کے آیا انہیں فوتگی دا اعلان ہو گیا. یعنی پتہ ہی نہیں لگدا. اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی آنے ہیں او جی گلہ ہی انج دیاں کردہ سی جی میں زیادہ دیر دنیا تے نہیں سی رہنا. گلہ ہی انج دیاں او دے منہ چو رب کڑھاندا سی پیا. اور پیارے پیغمبر علیہ السلام آپ دنیا تو تشریف لے جان تو پہلا میرے آقا گفتگوئی انج دی فرمان دینے جی میں دنیا تو جان والے کر دینے. ایک دن آقا انج مسجد نبوی دی دیوار نال ٹیک لگا کے بیٹھے نے. آپ فرماندے نے صحابیو ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا او چاہے تے دنیا تے رہ لوے چاہے تے رب نال ملاقاتاں کر لوے. تے اس بندے نے اللہ کول جان نو پسند کر لے آئے. حضرت ابو بکر دیاں اکھاں چو آنسو ڈول پیندے نے زارو کے تار رونا شروع فرما دیندے نے. نال دے ساتھی کہن لگے ابو بکر یار یہ تے چیڈی رون والی تے گل کوئی نہیں. نبی علیہ السلام نے عام کسے بندے دی گل کیتی ہے حضور نے عام ایک بندے دا تذکرہ کیتا ہے یہ دے وچ رون والی کیڑی گل ہے. اللہ دی قسم ابو بکر نو ایویں تے ہمراز نبوت نہیں آکھیا جاندا. ابو بکر فرماندے نے او ساتھیو نبی نالوں ود کے ہستی کیڑی ہو سکدی ہے جنوں اللہ موت وچ اختیار دے دے وے. ایک کیویں ہو سکتا ہے کسے نو موت وچ اختیار. اے تے اللہ دے پاک پیغمبر اپنی ذات دے بارے اپنے بارے ارشاد فرما رہے ہیں. پھر میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نو بلایا. معاذ جی اللہ دے پیارے نوے معاذ میں تینو یمن دا گورنر بنانا چاہنا ہوں یا یمن واسطے مبلغ بنانا چاہنا ہوں. اللہ دے نبی جی میں حاضر ہاں. میرے آقا علیہ السلام دے غلام نے تیاریاں کر لیاں نے. آمنہ دے لال آپ الوداع فرما رہے نے. معاذ نو سواری تے بٹھایا آپ میرے آقا نال نال ٹر دے جا رہے نے. حضرت معاذ عرض کر دے نے سونیا میں خادم تے نوکر تے غلام منو تساں سواری تے بین دا حکم فرمایا آپ پیدل چل دے ہو پیا. آپ فرما دے نے معاذ تو مہمان جو ہویا مسافر جو ہویا معاذ میں تینو الوداع کرن واسطے جا رہے ہیں. ایک جگہ تے کھلو کے میرے آقا علیہ السلام فرما دے نے معاذ ہون جدوں کتے مدینے آئیں گا شاید میری تیری ملاقات نہ ہو سکے. معاذ
ہن جدوں کتے مدینے آئے گا شاید میری قبر دے تینوں آنا میسر آئے۔ معاذ دیاں چیخاں نکل جاندیاں نے، ڈیکراں نکل جاندیاں نے۔ معاذ ٹر پیا، کدی اگلیاں لمبیاں مسافتاں ویندے نے، کدی مڑ مڑ کے مصطفیٰ دے چہرہ انور تے تک دے نے۔ اگے ہی دل نہیں سی کردہ نبی دی جدائی تو، ہن تے ہوری منظر نظر آ رہا، ہن شاید پیارے پیغمبر دا چہرہ انور تکنا نصیب نہ ہووے، زندگی وچ دوبارہ ویکھنا میسر نہ آئے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن اپنے گھر تشریف لے آئے۔ مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا گھر دے اندر تشریف فرمانے۔ میرے پاک پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے۔ اماں جی عرض کر دیا نے سونیا آج میرے سر نو بڑی تکلیف ہے، میرے سر نو بڑی درد ہے، تے میرے آقا فرماندے نے آنا واراسا عائشہ آج میرے سر نو بھی بڑی تکلیف ہے۔ ایک گلاں باتاں دوواں جیاں دیاں ہوندیاں نے پئیاں، تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ اگر میری زندگی وچ تو فوت ہو جائے عائشہ میں تینوں ہتھی کفن دیاں، میں تیرا جنازہ پڑھاواں، میں اللہ کولوں تیری بخشش دیاں دعاواں کراں، عائشہ تیرا کی خیال ہے؟ تے ماں جی ہس کے آندیا آہو تسی بھی آندے ہو بھی میں چھیتی مرا تے میری جگہ تے کو ہور بیوی لے آ کے رکھ لو۔ ماں عائشہ نو کی پتا سی آج شوہر نال پیار محبت دیاں آخری گلاں ہو رہیاں نے، کی پتا سی دوبارہ زندگی دے اندر انج دے موقع ویکھنے نصیب نہیں ہونے۔ میرے آقا علیہ السلام نو آج جیڑی درد سار شروع ہوئی ہے، اے درد اصل دے اندر مرض الموت دی شکل اختیار کر جاندی ہے۔ میرے آقا نو تیز بخار آنا شروع ہو گیا، صحابہ دے نے اینا تیز بخار ہے، آپ تے ایک موٹی یمنی چادر پائی ہے، اس دے باوجود چادر دے اتے ہاتھ نہیں رکھیا جاندا، اینا تیز بخار ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو تے پیارے پیغمبر تقریباً 17 دن تکلیف تے بیماری دی حالت دے اندر رہنے۔ ایک دن میرے آقا علیہ السلام نے وضو فرمایا، نماز دا ارادہ فرمایا تے آپ تے غشی آ گئے، ہوش آیا، آپ فرماندے نے کیا صحابہ نے نماز پڑھ لئی ہے؟ سونیا تو اڈا انتظار کر دینے ویا۔ میرے آقا نے دوبارہ وضو فرمایا، پھر غشی آ گئے، پھر وضو فرمایا، پھر غشی آ گئے، تے بلاخر میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکھو پھر لوکاں نو جماعتی کروا دے وے۔ حضرت ماں جی عائشہ عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی میرے ابو دی بجائے عمر نو آکھو جماعت کروا دے، میرے ابو جی دا دل بڑا نرم ہے، تو اڈا مسلح خالی وے کے برداشت نہیں کر پائیں گے۔ میرے آقا علیہ السلام نو عرض کر دیا نے، آپ فرماندے نے ابو بکر نو آکھو جماعت کروائے، ادھروں بی بی حفصہ نو بلایا، نی حفصہ تو ہی اللہ دے نبی نو عرض کر دے ابو بکر دی بجائے عمر نو آکھن جماعت کروا دے۔ میرے آقا نو ماں جی حفصہ آندیا نے اللہ دے نبی جی ابو بکر دی بجائے میرے ابو جی
عمر نو آکھو جماعت کروا دین. آپ فرماندے نے نی کیویں دیاں گلاں کر دیاں جے پیاں, میں جو کہہ دیتا مرو ابا بکر فلیصلی بالناس, ابو بکر نو آکھو جماعت کروائے. میرے نبی دنیا تو جاندیاں جاندیاں ایک مسئلہ حل کرنا چاہندے نے, اور جویں نبی دے ہوندیاں اور کوئی مسلے تے کھلو نہیں سکدا, ایویں نبی دے بعد مسلے تے کھلوے گا تے ابو بکر ہی کھلوے گا. میرے آقا علیہ السلام آپ فرماندے نے ابو بکر نو آکھو جماعت کروائے. حضور دی طبیعت اور بے چینی, آپ دی طبیعت اور زیادہ نکاہت آ رہی ہے. اماں جی عائشہ صدیق ماندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام میرے گھر دے اندر جدن آپ دنیا تو تشریف لے جان لگے نے نا, ماں جی فرماندیاں نے فی بیتی وفی یومی ورأسہ بین سحری و نہری. جدن پیارے پیغمبر علیہ السلام نے دنیا دا سفر مکایا, او دن گھر بھی میرا سی, او دن واری بھی میری سی, تے او دن چولی بھی میری سی. یعنی میرے پیغمبر نے ماں عائشہ صدیقہ دی گود اندر اپنا سر مبارک رکھے آئے, تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینج کر کے نا اپنا ہاتھ بلند فرماندے نے, تے نال فرماندے نے اللہ بالرفیق الاعلی, اللہم بالرفیق الاعلی. ادھرو جناب جبریل آئے نے, آ کے عرض کر دینے اللہ دے پیارے نبی جی رب والوں پیغام آیا. بار دروازے تے ملک الموت کھڑا, عرش والے نے آرڈر دیتا اے ملک الموت ہر کر بغیر اجازت دے چلا جانا, خبردار میرے محمد دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا. خبردار میرے نبی دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا. آقا جے اجازت دیو تے اندر آ جائے, اللہ تواڈی ملاقات دا انتظار فرما رہے نے. تے سونے جے دنیا تے رہنا چاہندے ہو اللہ والوں اجازت مل چکی ہے. آپ فرما دینا جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظر ہاں. ادھروں سیدہ فاطمہ ہوندیاں نے آ کے عرض کر دیا نے ابو جی انج معلوم ہوندا دروازہ بار بار ہلدا پیا, کوئی عرابی تہاڈی خیریت دریافت کرنا ہے. تے میرے آقا فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے عرابی نائی, اے کرے یتیم جو بال آیانے, آج کرن تو سانو آیا. اے ماپیاں کولوں بال آیانے, لے جا زور لگا کے آج مینو تینو بیٹی پیاری اے وقت بیٹھا ون آیا. آج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلا سی, حسن حسین نواسے میتوں اے جدا کراون آیا. اے پیاری بیٹی فاطمہ تینوں پتہ ہی نہیں کون آیا, اے آباد کو نندائی قبرام تے کردائی شہر اجاڑا.
موت پیالہ پلاوے سبنا اج مینوں پلاون آیا اللہ دے قرآن دا فیصلہ اٹل ثابت ہویا اللہ فرماندے نے انکا میتون و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون میرے بھائیو میرے برادر اس کائنات دے اندر آمنہ دے لال جیسی ہستی رب نے نہ پہلا بنائی نہ بعد وچ بنائے گا اور جدو ایڈی عظیم ہستی آپ اس دنیا تے نہیں رہ میری تو اڈی حیثیت اور میری تو اڈی کیا اوقات ہے سانو اپنے اس اصل سفر اور اس اصل منزل واسطے تیاری کرن دی کوشش کرنی چاہیے اللہ کو دعا ہے اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے حضرت حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تشریف لے آنے میں ان الفاظ دے اکتفا کردہ ختم کرنا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفر